مقابلے بڑے سنے ہونے نیں، کتیاں دی لڑائی، اٹھاں دی لڑائی، ڈھگیاں دی دوڑ، گھوڑیاں دا ناچ، کتیاں دی، ککڑاں دی، کبڈی، کرکٹ، بڑے تسیں مقابلے ویکھے ہون گے زندگی دے وچ۔ پر اج ایہو جیہے مقابلے دی تہانوں میں گل دسن لگا جیہڑا زندگی تسیں سنیا ای نہیں ہونا۔ بادشاہ نے نا اپنے وزیراں نوں سد کے آکھیا بئی میں نا اک مقابلہ کرانا چاہنا بیوقوفاں دا، تے سارے اپنے ملک دے بیوقوف اکٹھے کرو، اوہناں دا مقابلہ کرانا، جیہڑا سب توں وڈا بیوقوف ہویا تے اوہ میں ویکھنا بئی ملک دے وچوں سب توں وڈا بیوقوف کیہڑا اے۔ وزیر نس پئے، اوہناں نے سارے ملک دے بیوقوف اکٹھے کیتے، اکٹھے کر کے بادشاہ دے پیش کر دتے۔ بادشاہ نے اوہناں دا جو وی امتحان وغیرہ لیا، جیہڑا بادشاہ نے ویکھیا نا کہ سب توں وڈا بیوقوف اے، اوہنوں بادشاہ نے اپنے گل چوں لاہ کے قیمتی ہار تے بیوقوف دے گل چ پا تا۔ اوہنوں انعام دتا، بیوقوف اپنے گھر چلا گیا۔ اوہ بڑے فخر نال پھرے کرے بئی مینوں بیوقوفاں دا انعام لبھا وے، میں سب توں وڈا بیوقوف آں۔ جس طرح کہ اج وی کسے بندے نوں نا تسیں آہ ویکھ لوے پئی آہ تھوڑا جیہا شرمندہ ٹائپ یا چول ٹائپ اے تے اوہنوں تھوڑی شاباش دے دیو نا، تے اوہ چوڑا ہو جاندا بئی مینوں بھاویں چول ای ماری سی، شاباش لبھ گئی اے نا، ہن میں چولاں دا وی سردار آں۔ اوہ ایسے طرح اوہ بندہ چوڑا ہو کے پھرن لگ پیا۔ کوئی 5-10 سال لنگھ گئے، اوہدے خیال آیا ذہن چ بئی یار میں بادشاہ نوں مل کے آواں، بادشاہ نے اینا وڈا مینوں انعام دتا سی۔ تے اوہ بادشاہ کول چلا گیا۔ جدوں گیا نا بادشاہ کول، تے بادشاہ دا نا آخری وقت چل رہیا ہووے، اودوں کافی بیمار ہووے، لیکن اوہ حکیماں وغیرہ وی کہہ تا بئی بادشاہ صاحب، تہاڈا نا آخری وقت عنقریب اے ہن۔ اوہ جدوں بیوقوف گیا، جا کے بادشاہ نوں آہندا بئی بادشاہ صاحب، کیویں لمے پئے جے تسیں، اٹھ کے نہیں بہندے، کی گل اے؟ بادشاہ آہندا بئی میرا آخری وقت چلن ڈیا اے۔ بیوقوف آہندا، اوہ کی ہوندا آخری وقت؟ اوہ بیوقوف جو سی، اوہدے سوال ای اس طرح دے ہونے سن۔ بادشاہ آہندا بئی میں اوس سفر تے جا رہیا واں بئی جتھوں میں واپس ہن نہیں آؤنا کدی وی زندگی چ۔ اوہ آہندا، اچھا بادشاہ صاحب، جتھے تسیں جا رہے او ہن تسیں اوتھے ای رہنا، تسیں واپس نہیں آؤنا؟ آہندا، ہاں۔ اوہ بیوقوف آہندا، فیر ایہدا مطلب اے تسیں اوتھے وی بادشاہ بنو گے جا کے، اوتھے تہاڈا محل بنیا ہوئے دا، تہاڈے نوکر ہون گے، ایسے طرح ای تہاڈا عیش و آرام ہوئے دا، اوتھے وی تسیں بادشاہ ای بننا وے جا کے۔ ایہہ گل سن کے تے بادشاہ دیاں اکھاں دے وچ نا اتھرو آ گئے۔ بادشاہ رون لگ پیا، آہندا روندیاں ہویاں بئی میں تے اک جھونپڑی وی نہیں بنا سکیا، توں محل دیاں گلاں کرنا ویں۔ اوہ آہندا، بادشاہ صاحب، ایہہ کیویں ہو سکدا؟ توں بادشاہ ویں، سلطنت دا مالک ایں، تے توں کجھ وی نہیں بنایا، جتھے توں ساری زندگی لئی جانا ویں، جتھوں توں پرت کے وی واپس نہیں آؤنا، تے توں اوتھے جان لگا ویں تے توں تاں وی کجھ نہیں بنایا۔ اوتھے گل میری سمجھ چ نہیں آؤندی۔ بادشاہ آہندا، ایسے طرح ای اے بئی اوتھے میں کجھ وی نہیں بنا سکیا، میں تینوں سچی گل دسن ڈیا واں بئی میں خالی ہتھ ای جانا ویں۔ اوہ بیوقوف نے جدوں ساریاں بادشاہ دیاں گلاں سنیاں نا، تے اوہنے اپنا ہار لاہیا تے بادشاہ دے لمے پئے دے گل چ اپنا ہار پا دتا۔ بادشاہ نوں آہندا، ایہہ کی؟ اوہنے کہیا، بادشاہ صاحب، ایہہ تاج تسیں دتا سی بئی جیہڑا ملک دا سب توں وڈا بیوقوف اے، تے اج تہاڈیاں گلاں توں مینوں لگا بئی بیوقوف تسیں سب توں وڈے جے۔ جتھے تسیں جا رہے تساں کجھ بنایا ای نہیں، تے فیر تساں عقلمند کاہدے جے؟ توں تے بادشاہ سیں، سب توں عظیم سیں ملک دے وچ، توں ککھ نہیں بنا سکیا تے بیوقوف توں ویں، فیر میں نہیں۔ گل دا مقصد ایہہ بئی سانوں ایہدے وچوں ایہہ حاصل ہوندا بئی اسیں جتھے جانا وے زندگی دے وچ، کدی سوچیا کرو بئی اسیں اوتھوں واسطے کی تیار کیتا وے۔ زندگی دا کوئی پتہ نہیں، کجھ نہ کجھ چنگا کم، کسے دے سر نیکی بھلا کردے رہیا کرو، تاکہ تہاڈا چلو محل نہیں تے کوئی جھونپڑی چھوٹی موٹی بن جاوے جتھے تسیں جانا زندگی دے وچ۔ اصل زندگی تے تہاڈی اوہ وے، آہ تے سب توں وڈا دھوکا وے۔ ایہنے تے کسے وقت وی سانوں دھوکا دے دینا، جیہدے تے اسیں پکا مان کر کے بیٹھے آں بئی اسیں پتہ نہیں ایتھے ای رہنا وے۔ اس توں کر کے زندگی چ بھلا کردے رہیا کرو تے اپنی جھونپڑی بناندے رہیا کرو۔ اگر میری گل چنگی لگے، میرے پیج نوں فالو کر دیو تے ویڈیو ضرور شیئر کریو یار۔